ڈھولا سانوں پیار دے نشیاں تے لا کے۔ ڈھولا سانوں پیار دے نشیاں تے لا کے، ہن ساڈا جانو بندا، ساڈی زندگی بنا کے، ساڈا جانو بندا۔ ڈھولا سیدھا درزی نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ ڈھولا سیدھا درزی نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ جتھے ڈھولے نوں لایا مایا، جاندی واری او نہیں او ملن آیا۔ واہ، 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 واہ۔ نوں لایا مایا، جاندی واری او نہیں ملن آیا۔ واہ، واہ، واہ۔ چلو، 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 روٹی دا انتظام ہے، آقا جی، مرغا ہے، چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مریم، کیا حال ہے؟ ٹھیک ہے مچڑ۔ ٹھیک ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے جی؟ ٹھیک ہے۔ اچھا، تے ٹائم تے آ گیا، بہت گھنٹہ ہو گیا ہے۔ اچھا۔ نظر ہی نہیں آیا، پتہ نہیں کیا ہے ہمارے یہاں۔ تیاری کرائی رکھی تے تھوڑی لیٹ ہو گئی۔ اچھا، اچھا، اچھا۔ ادھر آ جاؤ۔ ایتھے۔ پتر، پتر کرلی، آ جتی لاہ چا، ایتھے آ ونج 2 منٹ۔ بہو، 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 براوا بہو۔ بہہ جاؤ۔ میں نیڑے کم۔ آ ونج۔ پتر، پانی پینا کہ نہیں؟ جی صاحب، پانی ہو جاوے۔ چلو ٹھیک ہے۔ او میاں۔ ہاں۔ سانوں کاہل ہے بھائی۔ اچھا۔ اساں ولیمہ ہی کرنا ہے پیا۔ اچھا۔ تے باقی جیہڑے تہاڈے رسماں ہن پئیاں، او سانوں دسو، اساں جاویے۔ ہن رسماں تاں شروع کریے۔ رسماں شروع کرو۔ سارے وسیب والے کھلوتے ہو۔ ہاں۔ رسماں شروع کریے۔ ہاں، ہاں۔ شروع کردے ہو۔ بالکل۔ سارے وسیب والے بیٹھے ہو۔ جی۔ قبول ہے نا؟ قبول ہے نا؟ شرطاں تھوڑی سخت ہن تے برداشت کرنا پوسی۔ کوئی مسئلہ نہیں۔ ساریاں شرطاں پٹھیاں پٹھیاں ہن پئیاں۔ بہت کرلی پسند دی شادی کرنا پیا، مگر جان ہی قربان ہے بھائی۔ اچھا۔ حکم کر۔ شرطاں ہن پئیاں۔ ہاں۔ سارے وسیب والے بیٹھے نا بھائی۔ ہاں۔ ہن رسم شروع کریے۔ باؤ کرو، کرو۔ چلو۔ باؤ کھلو، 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 ویلا باؤ کیہڑا کم کر۔ رسم شروع کریندے پئے آں۔ ہاں، تے کھلو تے چل، صبر تے کر، ہلکا ہو گیا ہے۔ سانوں پتہ ہے، ذلیل دا بچہ ہے لا، اے جتی ہے یار۔ بڑے چلاک ہوئے تے پچھوں لائی ودے آ۔ ہاں۔ اے جتی گندی جئی لائی ہے تے۔ نائی سانوں پتہ ہے بھی آ، خیر ہے۔ ذلیل دا بچہ انہیں چھوڑ ڈرائے مارے۔ ہن دوئی رسم شروع کریے۔ کر، دوئی رسم شروع کر۔ آ میں باؤ، آ منجی چ آ۔ پر منجی چ آ۔ اوئے، کیہڑی رسم کراندے پئے ہو؟ اے ساڈی رسم ہے۔ او ذلیل دا بچہ ہے، کیہڑی رسم ہے؟ اے ساڈی رسم ہے، اے دوئی رسم ہے ساڈی۔ ابے گھڑما دے نہیں، اے رسم ہوندی ہی کوئی نہیں۔ نہیں، نہیں، رسم ہوندی ہے، تو تلے لاؤ، اے دولہے نوں گھماونا اتے۔ اے نویں رسم ہے۔ اے ساڈے پاس۔ ڈرنا نہیں، پکا بھاویں۔ او بھاڑے ابے، کیہڑی رسم ہے؟ پت صبر کر، صبر، پت، پت قابو، کوئی مسئلہ نہیں۔ پتر، خیر ہے، خیر ہے، خیر ہے۔ ترکڑا، ترکڑا۔ ماتے کو یاد کرے سن، میں میرے سب پورے نہ لگی دیا۔ بس کرو۔ اوکے۔ سدھا، سدھا، پت، سدھا، سدھا، سدھا۔ آوا۔ ہاں۔ ہاں، مریم، اگلی رسم شروع کر۔ دو رسماں ہو گئیاں۔ تری رسم پوری کر۔ ہن آخری تری رسم شروع کریے۔ کرو بھاؤ، کرو، کرو، کرو۔ پکی گل ہے؟ بھاؤ، وریام کر۔ او ذلیل بچی آیا، کیہڑی رسم ہے؟ اے آخری رسم ہے۔ او ذلیل ہوویں۔ او مر جاویں، کیہڑی رسم ہے؟ میں بال مرنا۔ اے آخری رسم ہے۔ چل ٹھیک ہو گیا بھاؤ، ٹھیک ہو گیا۔ ایتھے، اے جھولی اچ؟ نہیں۔ اچھا، اے۔ ایتھے، ایتھے ہو بھاؤ۔ ایتھے۔ بہت کرلی۔ ٹینشن نہیں لینی ہے، میرا آخری رسم ہے یار۔ پاس ہو گیا۔ اٹھی، اٹھی۔ آؤ ایتھے۔ بس، بس، پکا، پکا۔ اوئے، کیا رذیل بچہ؟ اوئے، کیا رسم ہے؟ او، سدھا ہو بھائی، آخری رسم ہے۔ ایہہ آخری رسم ہے۔ اچھا، بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اینوں ایتھے بہا لو۔ ہاں۔ ایتھے تے توں بھائی اک واری تلے ہوویں نا مچڑا۔ کیا ذلیل ہوویں، ایہہ کیہڑی رسم ہے؟ ایہہ ہن آخری والی رسم ہے۔ ساڈی آخری رسم ہے۔ چلو جی۔ اچھا۔ ہاں، کیا؟ او ذلیل ہوویں، بال مارو اے، ہاں۔ ہاں۔ ایہہ رسم ہے۔ آخر مار جاندی ہے، کیہڑی رسم ہے؟ اچھا، سدھا ہو، سدھا ہو، پتر سدھا ہو، کرنی سدھا ہو۔ ترکڑو، ترکڑو، ترکڑو۔ ترکڑو۔ او ترکڑو، او مرے۔ او ترکڑو۔ ایہہ آخری رسم ہے۔ او بابا۔ ہاں۔ بابا مریم گڑماٹا۔ ہاں، مچڑ۔ ہن تینوں اجازت دے۔ اچھا۔ ڈولی ٹور تے سمجھیے۔ ٹھیک ہے، اجازت ہے۔ تے تیری جیہڑیاں رسماں ہن نا، ہاں۔ ساڈے وسیب وچ اج تک ایہہ جیہی رسم کائی نہیں، کتی توں کتی تہاڈی رسم ہے بابا۔ ایہہ پار والے پاسے پائیاں ویندیاں۔ ٹھیک ہے نا؟ ایہہ میرا پت پسند کرے نا کہ بڈھی جے لیندی کوئی نہیں، اوہنوں لونا ہی کوئی نہیں۔ بےعزتی کرن آیا کہ رشتہ لون آیا؟ او ہاں، ہاں، مینوں پتہ یار، گرماٹیو، بس اللہ بچاوے۔ او کرنی، جی سر۔ اگے توں بعد تینوں مجبور کیتا نا کدے ہے؟ ٹھیک ہے۔ او میاں، گرماٹا صاحب، سانوں اجازت دے ٹور۔ ٹھیک ہے، اجازت۔ ٹھیک ہے۔ اجازت۔ آ پتر۔ کھوتی کا گل۔ چل۔